السلام علیکم دوستو، ایک کتاب ہے مخدوم کربلا. ایک ملنگ مستوار شاعر، با کمال شخصیت اور منفرد ہستی جناب سعید راشد صاحب دی کتاب ہے. او مرحوم ٹرگن اللہ تعالیٰ انہیں کو غریق رحمت کرے. این کتاب کو چھپوانا والے جوان دا نام ہے ملک مرتضی موہانا. سعید راشد ادبی سنگت دا او موری ہے، بانی ہے، محنت کرنے والا جوان ہے. اللہ تعالیٰ کو اجر دے وے. میں انہیں دے اتے مضمون لکھا ای کتاب دے اتے جن دی ہیڈنگ ہے سرخی آثار سعید راشد. او تھوڑا جا تو آپ سنے نا تو ولا میں تو انہیں دا ایک کلام سنے سا. سعید راشد دی غزل ہوئے یا نظم ڈوڑا ہوئے یا قطع مسدس ہوئے یا ربائی ہوئے، مزاحمت ہوئے یا محبت عشق ہوئے یا سفر، اوندا مدعا انسان دے اندر تبدیلی چاہندے، وکھرپ چاہندے، ظلم دے خلاف مظلوم دی حمایت، محروم دے حق واسطے آواز بلند کرن، مقتول دی سراندی، کھڑ کے قاتل تو نفرت دا اعلان. وال انہیں دی حمدیات ناتیہ شاعری وی ایمانی وکھرپ تو مالا مال ہے. اے مجموعہ جیرا میرے سامنے ہے حمد نال منقبت دا جہان ہے، جیرا انسانیت دی محبت تو مالا مال، راہ مستقیم کو دکھاون سانگے مینار نور دی تجلی سمجھو. ایہو جھے بندے اپنی طبیعت دے کلیپے وچ ایہو جھا وکھرپ رکھ دن جو انہیں دے ادب دی خوشبو مشک دی صورت کھنڈ ویندی ہے. سعید راشد این جہان تو ٹرن دے بعد وی سخن ویت اتنا کم کیتے جو اندے محبتی مجاور وی اندہ کم نہیں نبیڑ سکدے پے. خدا دی ذات جیرے بندے تے خوش ہوئے تا اندی محبت اپنے بنجے دے دل وچ وسا دین دیئے. جیویں سعید راشد جھے محبوب دا محب ملک مرتضی موہانا مجنوں وانگ جنون دی موجت مست الست ہست و نابود دی چس چسکے چیندا. محبوب کو خوش کرن سانگے اندے ادبی کام کار کو محفوظ کریں دے. انہیں دا ایک شعر اسے نظم دے شعرن، میں عشق لا جواب ہاں خدا دا انتخاب ہاں، میں عشق لا جواب ہاں، میں کن دی بات چیت ہاں، صفی دی ہار جیت ہاں، الف دا انقلاب ہاں، تمیم دی پریت ہاں، الف دا انقلاب ہاں، تمیم دی پریت ہاں، وحی دے حرف حرف دی میں با کمال ریت ہاں. میں خوش میں جوش دی نماز ہاں، اصول دی مسیت ہاں، میں عرش دے وسیب دا رئیس ہاں نواب ہاں. واہ، میں عرش دے وسیب دا رئیس ہاں نواب ہاں، میں عشق لا جواب ہاں، میں ناز ہاں نیاز ہاں، میں غیب دی آواز ہاں، آواز پر سواز ہاں، میں کنز مغفراز ہاں، میں راز دم دراز ہاں، میں سوز ہاں گداز ہاں، وفا دا امتیاز ہاں، کائنات دا جواز ہاں، جو لا مکان تو فرش تئیں او ذل کتاب ہاں، میں عشق لا جواب ہاں، میں عشق لا جواب ہاں، جہاں دا عرض طول ہاں، امام ہاں رسول ہاں، میں درس ہاں پیار دا، کرم دا میں نزول ہاں، ترجمہ حقیقتیں دا عظمتیں دا مول ہاں، میں لا مکان دا شہنشاہ، میں نور دا حصول ہاں، میں ضبط ہاں حسین دا خلیل دا میں خواب ہاں، میں عشق لا جواب ہاں، میں عشق لا جواب ہاں.